صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد اللہم قل لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد واخلق عدوهم من الجن والانس من الاولین والآخرین اما بعد فقط قال اللہ تعالی فی کلامہ الحکیم وخطابہ المتین وہو اصدق القائلین وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرج منہما لؤلؤ والمرجان خاندان الہیہ کی جلد آبادی کے لیے صلوات ظاہر ہے یہ سارا انتظام گلشن سیدہ میں پھول کھل رہے ہیں جو جو ان کی خوشبو سے معطر ہوتا ہے وہ محبت کا اظہار کرتا ہے۔ میری آواز آپ تک پہنچ رہی ہے؟ دوستو یہ جشن منائے جاتے ہیں جی، جشن سنے نہیں جاتے۔ جشن میں سنو، پھر سمجھو، پھر غور کرو اور پھر عمل کرو۔ کچھ سن رہے ہو جی؟ میری ان بندے نہیں تسی جن نے 100 کلومیٹر میں سفر کیتا ہے، ٹھیک ہے؟ تو اگر تسی انجے سن سڑیا مینوں جی میں باقیاں سن دیو پھر مینوں اذیت ہوگی، ٹھیک ہے؟ تو یہ بچے سمجھن جشن ساری قومیں مناتی ہیں۔ جشن منانے کے لیے سنی شیعہ وہابی کی قید نہیں، ہندو عیسائی یہودی کی قید نہیں، جشن تو سارے مناتے ہیں۔ نہیں سمجھ آئی؟ جشن صرف تسی مناندے ہو، سب مناتے ہیں۔ ہیپی ڈے نہیں مناتے جناب، سب مناتے ہیں۔ کوئی فرق تو ہونا چاہیے نا، یہ ہندوؤں کا ہے، یہ یہودیوں کا ہے، یا مسلمانوں کا۔
کوئی فرق نہیں ہونا چاہیے. کیوں جی منہ میٹ کے بہ رہے ہو؟ کوئی دسو کسی سے. میں گیٹ بند کرا دینے نے. میں تھوڑے کو اج پوچھ گچھ کے تمہیں کر جان دیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نماز بلند صلوات. وہ پہ سنتے سو نا کہ سڈیا بزرگاں نال پڑھتے رہے. میں انہاں دیاں بزرگاں نال بھی پڑھے تے مبالغہ رائی نہ ہو جائے تے انہاں دیاں بزرگاں نال بھی پڑھے ہیں. میں چوتھی نسل نال پیا پڑھا تے میں تھوڑی خوشامد کرن تھوڑا آئی ہوں. تے مینوں چاہ چڑھے یا مینوں وہ بھی سن لے تے مینوں وہ بھی سن لے. میں تانوں کچھ چاہنا کہ میرا فریضہ ادا ہوئے. اتنے میرا بڑا پرانا واسطہ ہے تے کوئی میری گل بھی تانوں سمجھ آوے. وہ سمجھ تا ہونی ہے نا جے مودت نال دل دے دریچے کھول کے بول. سمجھ آ رہی ہے جی؟ مینوں ٹائم دینا جی. جشن ساریاں قوماں مناتی ہیں. مولوی صاحب بیٹھے ہیں جی، قبلہ صاحب نے. اچھا گئے نے. اچھا چلو پھر گئے نے تاں بھی خیر ہے. تسی میری گل دھیان نال سن دے پے. جشن تو ساریاں قوماں مناندیاں تے کو پتہ تے ہونا چاہیے نا اے ہندوؤں دا جشن ہے، اے سائیاں دا ہے. تسی آکھو دے امام حسین دا جشن ہے. امام حسین سائی نہیں مانتے، ہندو نہیں مانتے. کو سن رہے ہو جی؟ حسین ڈے انڈیا چ منایا جاتا سی تے جہدے سنی شیعہ وابی ہندو عیسائی سارے آ کے تقریراں کرتے. نہیں گل میری سمجھ آئی کہ میں کی تے تسی بھی امام دا جشن ہی پہ مناندے ہو نا تے تساں کسے نوں نال رلائی ہی نہیں. میں باقیاں نوں ویکھیا کچھ باہر ہی پھردے ٹردے ویکھے نے. اتنے تو تھوڑے جی بندے بیٹھے تے کوئی دکاناں تے بیٹھے وہ گلی چ مناندے نے. شکر ہے گلی چوہاں کسی میدان چ نہ لگ تے اگوں کسی دریا دے کنارے تے نہ ٹر جاندے. چند میری گل سن. جشن ساریاں قوماں مناندیاں. ساڈے تے انہاں وچ فرق ہے. جہلے غیر مسلم جشن مناندے نے نا وہ بے ہوش ہوندے ہیں. نہیں میری گل نہیں سمجھ آئی. کچھ گلاں ہوندیاں جنہاں دی وضاحت وچ لطف نہیں رہندا تے تسی کوئی میرے نال سمجھدے ہی نہیں پے. وہ بے ہوش ہوندے نے. انہاں دا مطلب یہ ہوندا وے غم سارے بھلدے تاں نے بے ہوش ہو جاؤ. وہ پھر بے ہوش ہون واسطے بڑا کچھ استعمال کرتے ہیں. گل دی سمجھ آ رہی ہے؟ وہ ایڈے بے ہوش ہوندے نے انہاں نوں نہ بدن دا احساس ہوندا ہے نہ لباس بدن دا ہوندا ہے. نہیں گل سن رہے؟ وہ لا دیندے نے خوشی ہے. کو سن رہے ہو؟ تے جیڑا جشن مناندے نے نا مومن تے مسلمان انہاں دے جشن دا یہ مطلب نہیں ہوندا کہ ہر شے بھول جاؤ تے ہسو تے نچو تے بے ہوش ہو. نہیں نہیں. کافر جشن میں آئے تو بے ہوش ہوتا ہے. مسلم جشن منائے تو ہوش میں آئے. حیدری میرا چاند میری گل سننا کاکا میری گل سننا. ویکھو جی کوئی رابر کوئی لیڈر بندے قائد اعظم دا یوم ولادت جشن مناتے
قائد اعظم تے انہاں کی جشن منانے قائد اعظم کی بنایا سی پاکستان سانو کی دے کے گیا ہے پاکستان تے جشن قائد اعظم دے منائیے تے لوٹ دے پاکستان ہو رہی ہے میرے لو دے بکھو جی تے قائد اعظم دا جشن منانے پہ کہ قائد اعظم تے ظلم پہ کرنے چپ کر رہے ہو بچے دسو تے صحیح یعنی جڑی شاہ دے کے گئے نے انہوں سن ملک دیتا ہے نا تے اوڈوں لٹن لگے ہیں تے او دے تے ظلم کر لگے ہیں آؤ جی بسم اللہ ماشاءاللہ آؤ جی لو جی ذاکر صاحب آگئے نے تو پھر انہوں ٹائم دئیے یا گل کریے اچھا جی اے اٹھ کے جشن منائے جاندے نے تے منائے جاندے نے تو منائے جاندے دا کی مطلب ہے نچن لگ پو اٹھ کے ایک اس تو نواکھے جشن سائی نہیں مناندے نہیں مناندے کیوں نہیں ذاکر صاحب ہندو نہیں مناندے انہاں دے بھی ہیپی ڈے نے وہ مناندے نے وہ کہ جی مناندے نے وہ شراباں پیندے ہیں وہ انجوائے کردے ہیں وہ ہر شے نے بھول جاؤ فون بند کرو تے مزے کرو یہ کافراں دے جشن نے مسلمانہ دے جشن نہیں کافر جشن ہے جو بے ہوش ہوندے تے مسلمان جشن والے دیہڑے ہوش ہوندے نہیں میری گل نہیں سمجھ آئی ہن اساں جشن بے ہوشی نال منانا ہے کہ ہوش نال منانا ہے جڑے ہوش چاہنا چاہتے ہو دو ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت حسینیت یا امام المنتظر یا امام المنتظر یا امام المنتظر نعرہ حیدری لو جی اے جی قائد اعظم دا جشن منا رہے ہیں جی جمع ولادت لٹن پاکستان نو لگے جیڑا پاکستان پہ لٹ دا ہے وہ قائد اعظم دا جشن پہ مناندا ہے کہ قائد اعظم تے ظلم پہ کردا ہے کی انہیں دتا پاکستان ہے نا سانو وہ دی دیتے زندگی لگی ہے بنان تے وہ دی زندگی دا مقصد پاکستان سی جیڑا پاکستان لال پیار کرے انہیں قائد اعظم نال کیتا تے جیڑا پاکستان دا غدار ہوئے انہیں قائد اعظم نال غداری کیتی تے کربلا لاتے آیا ہی دین بچانے تے جنہیں دین نال پیار کیتا انہیں مولا حسین دا جشن منایا تے جنہیں دین دی تنبے پٹ دیتے انہیں جشن نہیں منایا تے ظالمیں چکے مذاق بنائے آجے جو منہ ہوئے کڈی ہوں دیا پہ اگے کھلوٹے نے نعرے مارنا واہ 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 ویلے سارے عقلوں فارغ کو پوچھن کچھن والی جی کوئی نہیں توانی کو میری گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی اوئے ہوئے شبان المعظم ایک کے گل غور نال سمجھا جائے ایک کن واقف نہیں میں تین جب بے پرواہی نال ضائع کر دو مولا علی دا جشن مناندے ہو جی مولا حسین پاک مناندے ہو نا شوبان المعظم دی وکھری عظمت ہے تسی آکھو دے کی
13 رجب نو امیر کائنات دا نزول ہے. اے کوئی نزول آکھے نا تے کچھ ایویں جلی مقدس تے عالم بنے آندے نہیں یہ کتھے لکھی ہے جی نزول کتھے ہویا جی. انہاں نوں اے گل عظم ہی نہیں آندی تے نزول قرآن چ لکھی ہے نا ہوئے. میری گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ میرا پتہ نہیں دماغ کہڑے پاسے ٹر چلے. وہ اپنے آپ نو شیعہ نہ کھوائے وہ کچھ اور کھوائے جیڑا پاکاں نو شکم وچ سمجھدے رہندے نے تے پھر پیدا ہوندے. وہ شیعہ نہ کھوائے نہ وہ شیعہ ہے وے وہ شیعہ دے وچ ٹھگ گئے. وہ دا شیعت نال کوئی تعلق نہیں ہے. سید کن کھول کے میری گل سن لو مت کلے پاکاں دے گستاخ ہو کے نہ مر جائے. چاہت انہوں بڑا سارے انہوں چڑھے ہیں تے کدھر انہوں نے بے ادباں دے ٹولے چ نہ شامل ہو جاؤ. جیڑا اے عقیدہ رکھ دے نا جیڑی شکم وچ تسی کتھے رہے ہو پیدا ہون تو پہلا شکم وچ شکموں باہر نکلیا تے پیدا ہو گیا. جیڑا معصوم دے بارے نظریہ رکھ دے انہوں وہابی تے آکھیا جا سکتا ہے شیعہ نہیں آکھیا. کسے بندے دم خم ہے کوئی ہے میرے نہ گل کرے انہوں پتہ ہی کک شاید نہیں. ایس مطلب اسی آنے ہاں کہ وہ پیدا جی میں تسی پہ جیڑا لفظ تواڈے واسطے استعمال ہوتا ہے تسی ادب کرو وہ انہاں واسطے استعمال نہ کرو وہ دی تھان نازل آ. سمجھ آ رہی گل تے ایدے رکاوٹ کی ہے جی آکھیو نازل ہوئے نے رکاوٹ کی ہے. قرآن پڑھو وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلُنَا بِالْبَيِّنَاتِ وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ. اللہ خدا اسی رسول نازل کیتے نے بینات دینا. اسی رسول کا لینے کا دینا بینات دینا تے رسولاں دے نال اسا نازل کیتا ہے کتاب نو تے میزان نو. کنوں نازل کیتا ہے جنہاں نو زبان ہے بولو کتاب نو تے میزان نو. انہیں شیعہ خوان والے نے پوچھو میزان کنوں آنے. میزان تسی ترازو ترازو تکی مطلب اے بالن تولن والا کنڈا جتھے ٹرک تول دینے اے مراد ہے. جتھے کیوں تول دے جتھے سنیارہ سونا تول دے اے مراد ہے. یہ تو جماعت اسلامی نو نہیں پتہ لگا میزان کنوں آندے. وہ انہاں جدو الیکشن لڑیا سی نا جے کسے نو یاد ہوئے پرانے بندے نو تو انہاں دا انتخابی نشان ترازو سی. ہون میں نہیں پتہ کی ہے جب میں بنی سی تو الیکشن لڑیا سی کی سی انتخابی نشان ترازو تے ترازو دو پلڑے تے وہ 8 وچ ایدہ نا ترازو ہے تے پھر جڑا پڑھ دے ہوئے شیر وزنی نہیں آندے ہو نا شیر وزنی نہیں تے شیران دا ترازو کی تول دے نہیں. میری گل دی سمجھ آ رہی ہے. میزان کی ہے امیر کائنات دی زیارت پڑھو السلام علیکہ یا یاسوب الایمان و آمال المیزان. اے ایمان کا یاسوب اور اعمال کی میزان تجھ پہ میرا سلام. میزان اللہ نے نازل کیا ہے اور قرآن میں میزان نام ہی حیدر کرار ہے. کوئی سمجھ آ رہی ہے؟ لو جی
میں تھوڑا زیادہ ٹائم نہیں لینا چاہتا. لگیے جی؟ اچھا چلو ٹھیک ہے لے لینے ہیں جی. اچھا جی پیدا ہونے دی عربی کی ہے خلق. ٹھیک ہے جی. خلق ساڈا خالق ہے اللہ, سانوں نے خلق کیا. ٹھیک ہے جی. میری مراد ہے کہ جے لفظاں دے معنی جڑے نے جڑے معنی اچ ساڈے تو لفظ استعمال ہوئے انہاں معنی اچ پاکاں دے نہ او دے واسطے کوئی یا لفظ ادب والے تلاش کرو. نہیں سمجھ آ رہی؟ مینوں کو آکھے کہ اے تسی کتھوں گل کر لی ہے, یہ قرآن آخدا ہے بے ادباں دا ٹولا نہ بنو. قرآن آخدا ہے نبی نو انج نہ بلاؤ جی میں ایک دوسرے نو آپس وچ بلا دے. کیوں جی؟ ایک دوسرے نو نہ بلاؤ. تے جدوں اللہ منع کردا ہے تے پھر پاکاں واسطے او لفظ نہ کڑ کے سٹو جڑے تواڈے واسطے نے. نہیں میری چند گل نہیں سمجھ آئی؟ نبی پاک نو انج نہ بلاؤ تے سارے ایک نور نے نا. مثلا میں اے نبی پاک نو بندے بلان لگ پے, ایک جیڑا پالیا سی وہ بابا کر کے آکھ لگ پے. تُس کس بچے نو پالو تے وہ تانوں ابو کر کے آکھ لگ. تے قرآن نے کیا کیا خبردار ما کان محمد ابا احد من رجالکم, تواڈے وچوں پاک رسول کسے دا بھی پیو نہیں. میں چاہنا سادات دے کارے چ کچھ شعور آوے. کم از کم جیڑے لفظ تسی اپنے واسطے رکھے نے پاکان واسطے او دے تو بہتر لفظ نے تے پھر تسی ادب والے شمار ہو. پتر میرے کاکا سننا پیا عجیب سبجیکٹ ہے جدے تے میں تہاڈے نال گل کرنا پیا, ایدے تے ذرا غور کرو. اے نبی پاک نو انج سارے آنے آکھے خبردار ہن انج نہیں بلانا. تے جدوں اللہ آکھدا وے پھر تانوں بھی کچھ خیال کرنا چاہیے کہ نہیں چاہیے؟ کدی بھئی ایسا خیال کیتا ہوئے جنج بندیاں نو بلانے ہاں انج پاکاں نو تسی ذاکری اچ کوئی دا دھیان کر دیو. یہ کرنے ہاں سی تو کیوں نہیں کر دے؟ چلو کرنا چاہیے نا. اے رکھیاں نریاں ناماں نال کنوں بلاندے ہو تسی؟ بلاندے ہو نا کنوں؟ پیو نو بلاندے ہو, دادے نو, دادی نو, ماں نو. کیوں؟ ادب مانے میں نا. تواڈے والد دا کی نام ہے جی؟ کدی آکھے زائد آندا ہے؟ کیوں؟ ادب کھلا. تے جلے پاکاں دا نام لئیے وہ تواڈے پیو نال بھی عزت والا نہیں ہے. تو میری گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ اچھا چلو ساڈا ذاکر صاحب پاکاں نال رشتہ کی ہے؟ اسی کی ہاں؟ پاکاں نال ساڈا کوئی رشتہ ہے وے نا؟ اے رشتے نے نا ماں پیو چاچا ماما, اے رشتے نے نا. بھرا بھتیجا پانجا میرے نال ہے وہ جی. دوست باس نوکر, یہ پاکاں نال ساڈا کیڑا تعلق ہے؟ کوئی آئے جے تو دسو کیڑا تعلق ہے ساڈا پاکاں نال؟ نوکراں لا. کیوں جی مولا دا کی مطلب ہوندا ہے؟
मालिक ते जिहदा मालिक होवे वो कौन होंदा है? नौकर। चलो फिर साडे मौला ते है ही ने ना, ते असीं की हाँ? ते नौकर सरदारां नूं किंज बुलांदे? फिर सानू पाकां नूं जिक्र इंज करना चाहिए ना, पता लगे कोई नौकर अपने सरदारां दा प्यारा। इंज करने जी, तुसां रखे नहीं नौकर जी, किसी ने रखे है? वो तुहाड़ियां धीआं नूं किंज बुलांदा है? नौकर सईदा रखे ने ना, वो तुहाड़ी मां नूं किंज बुलांदा है? बोलो। ते तुसी पाकां दियां शहजादियां नूं ओडी इज्जत नाल बुलांदे हो जी? ते क्यों नहीं बुलांदे? मेरी गल दी समझ आ रही है कि नहीं आ रही? ओ कोई मेरी गुजारिश सुनते पे हो जी? फिर पाकां दे घर नूं किंज बुलाना चाहिए? अदब नाल। सईदां दियां धीआं नूं मावां नूं लोकी अम्मा जी आंदे ने, माई जी आंदे ने। कदी से आख्या वे ज़्यादा कित्थे वे आंदे ने? ते पाक घर दियां परदेदारां नूं तुसीं किंज बुलांदे हो? इहदा मतलब है तुसीं नौकर नहीं है। नौकर ते सरदारां दा जिक्र अदब नाल करदे। नाराए हैदरी। आखिर किसे गल समझानी ते आवे ना, कि सानू भी नहीं सी पता, ते पता लगे। हर बंदे दे अदब दा अपना मेयार है, इक्को जिहा नहीं होंदा। जेले छेवें शहनशाह पाक सरकार सादिक अपनी जद पाक सुल्तान अंबिया दा नां लैंदे सन ना, ते सरदार नाल झुक जांदे सन, ते इंज झुक जांदे सन कि पता लगदा सी ऐ सर मुबारक जिहड़ा जमीन नाल मिला। कोई मेरी गल सुनदे पे हो? ते तुसी उन्हां नाल चोखे आलम ते वड्डे हो। पाक शहनशाह अंबिया दा निरा छड़ा ना तिलावत करना गुस्ताखी है। सरदार फरमांदे ने जिन्हें निरा ना लिया ते सल्लल्लाहु अलैहि वसल्लम दरूद पाक ना पढ़िया, उन्हें मेरे ते जुल्म किया। को सुन रहे हो जी मेरी गल? बहरहाल मैं ना किसी हवाले नाल भी, मेरे मीज़बान तारफ कराया साने असी वकील हाँ, पता नहीं मजलिस है ने कि कोई नहीं है। वो जी अदालत जाते हो तो जज नूं किंज बुलांदे हो? ते पाकां दा जज जी नहीं अदब कर लेंगे। कोई समझ आ रही है मेरी गल जी कि नहीं? की हो गया है? और ज़हूर दी अलामात इत्थे ये आम महफिलों च तोहीन हो गई ते किसी नूं एहसास भी नहीं होंदा, ते किधरे उस ग्रुप च शामिल ये मैं तुहाडा भला करना पिया या हैं जी? ये अपने घर विच रिवाज अदब दा दिओ, अपने पुत्रां नूं अपनियां धीआं नूं तालीम दिओ कि इस घर दा अदब नाल असी घर च हर बंदा इन्हां दे तज़किरे ते करदा ही है ना, अदब नाल करो करो दे जेड़े करो दे दोवे हाथ बुलंद करके हैदरी। लो जी मेरे दिल नूं आराम कुछ ते लभा है। चार टगे पे लभदे ने ना ते बंदियां नूं थां ते रहना चाहिए, औकात नहीं भुलनी चाहिए। इत्थे खलो के पुल्ले सरात है, डिजाइन ते बड़े बनाने ना, ते पुल्ले सरात है, इथों पार भी लंघना ना, इथों ही लंघना लंघा देंदे ने, ते जरा तिल के ना ते नाल ही परां बा अदब बा मुराद बेअदब। अदब पहला करीना है मोहब्बत के करीब में से।
تے جیڑا اس بوئے تے ادب نال آیا ہے سردارہ انہوں کلندر بنا دے. ایک کلندر کنج آئے نے جی اتھے پہلا پندے کی آکھے ہے سگے کوئے شیر یزدانم میں مولا علی دی گلی دا کیاں گلی دا اے کارے او بار کیے گلی کارے چ نہیں گلی جیڑے گلی سب دا مطلب ہے اپنی او نحسیت جنی کٹا سکدے نے انہی کٹائیے نا تے سرداران دی جنی ود من سکدے نے منیے تے ایک گلی چونا دی حالت ہے تے کارچ کی ہوئے تسی کارچ بیٹھے ہو تے اسی تے مولا حسین پاک دی مزار تے اتے کھلوتے ہیں پھر سانو کے لئے ادب نہ لونا چاہیے تے اسی اہم ادا مطلب سمجھے اے بے وارساں دا کارے تے زبانی جو مرضی آکھی پئی ہے وہ سانو ویندے بھی نہیں پئی تے او با اختیار بھی نہیں تے اونا موسیٰ ایتاں کی سنانیاں نے تے اونا ساڑھے مسئلے کی سننے نے او بس اے ہی ویندے نے پہ اے محبت تے عشق نال ساڑھا کون آیا ہوئے تے ٹھاک بن کے کون آیا نعرہ حیدری کوئی سمجھ آ رہی ہے میری گل دی کہ کوئی نہیں آ رہی تو بس ساڑھی حاضری اینی لگ جائے کہ اسی مسکین بن کے تو اڈے در تے گداگر بن کے آیا تسی بھی تے اسی بھی تے سانو خیرات عطا کیوں جی ایدے نالوں اور چنگی کیفیت کیڑی ہے دسو وہ اپنا لیے کہ یہی چنگی ہے اسی مانگتا نا بوئے تھے اسی سارے منگن واسطے ہی نا جنہیں گداگر بن کے بیٹھے دووے ہاتھ بلند کر کے حیدری پتہ نہیں میرا کیڑے پاسے ذاکر صاحب آج ذہن پہ جاندہ ہے مانگت دو قسم دے ہوندے منگن آلے وہ عام گلہ نہیں ہے نا ہاں ٹیپاں ٹپاں چ نہیں لب دیاں ایک خاص خیرات ہے مانگت دو قسم دے ہوندے ایک ہوندے نے جزا دے مانگت ایک ہوندے نے عطا دے مانگت سمجھ آئی گی جزا دا مانگت کنوں ہوندے نے نعرہ حیدری جی کی عرض کر رہے ہیں ایک ہوندے نے عطا دے مانگت ایک ہوندے نے جزا دے مانگت عطا دے مانگت جزا دے مانگت فرق کی ہے میرے نال ہے بھی جزا دا مانگت ہوندہ ہے جیڑا کچھ کردہ ہے
تے مگروں مانگ لیتے مثلا نماز پڑھی تو پھر کی کیتا اے مجلس پڑھی دعا مانگ لی یا بانی کو مانگ لیا کچھ سمجھ آ رہی ہے میری گل اے مانگت یا نا کچھ کیتا تے مانگ لیا انہوں آندے نے جزا دے مانگت عطا دے مانگت کی یا کئی کمی آندے نے آ کے پہلا پیر نو کٹن لگ پیندے نے تو پھر آندے نے پیر جی پٹھے کتھے نے نہیں سمجھ آ رہی جی اور میں نہ کچھ بن جاؤ میرے ویلے للکریاں چ زندگی نہ کٹ سکو اندروں کھوکھلے ہی رہیے کچھ پلے بھی کھ ہوئے کسے صف شمار تے ہو جائے نا تے دل نو اطمینان بھی ہو جائے اے مانگت ہوندے نے جزا دے کچھ کیتا تے منگ لیا عطا دے مانگت ہوندے نے جنہ کیتا نہیں ہوندا او دی کریمی تے یقین ہوندا اسی کیڑے مانگت ہاں نعرہ حیدری کیڑا کدی دھیان کیتا ہے گلاں کرن دا نا عقیدہ نہیں عقیدہ کیفیت دا نا امیر کائنات نے جناب سلمان پاک دے کفن تے جڑے شعر لکھے سن تے اے لکھیا سی نا یہ تواڈے کول مہمان بن کے پیا ہوندا ہے یہ دے کول ککھ بھی نہیں تے او دے کول ککھ نہیں او دے کول ککھ نہیں تے تواڈے کول کی ہے او دے کول ہی تے سب کچھ ہے یہ سانو تعلیم دیتی ہے کہ انج دے گداگر بن جاؤ تے نال آندے نے کول تاں نہیں لے کے آیا تاں نہیں لے کے آیا کہ بندہ کریم دا مہمان ہوئے تے گھروں ٹکر لے کے جاوے یہ ہوتی شان دے خلاف حیدری میری گزارش ہے کہ اسی سارے گداگاراں تے مانگتاں سانو خیرات عطا ہوئے اسی عطا دے مانگتاں جے تیار ہو تے میں گل کراں تہاڈی بندے منہ بناندے نے کہ ساڈے کول تے بڑا کچھ ہے کی سمجھ دیو جدی وڈی نعمت ہوندی ہے نا او دا اوڈی وڈی جزا دینی پیندی ہے یہ رسول پاک بھی جسے احمد مختار کہتے ہیں ایک منزل ایسی ہے کہ عطا کا مانگ اللہ کے رسول پاک نہیں دعا کر دے رہے تے دعا دا نہ ہی منگنے نا تسی آکھو دیکھی اِنَّا آتَيْنَا کل کوثر آئے میرا رسول ہم نے تجھے کوثر عطا کی ہے کوثر نام ہے جناب سیدہ کا اس کا مطلب ہے عطا کی ہے پہلے مانگا ہے تو عطا کی ہے نعرہ حیدری یہ سمجھ آ رہی ان تسی مولا حسین پاک دا جشن پہ منان دے ہو میں مولا حسین پاک نوی ایک موڑ تے عطا دا سائل تو انہوں بخان لگا کیڑے بندے نے میری گل سمجھی ہے اللہ انہوں نہیں آندے جدے جیڑا دعا منگے جیڑا دعا منگے وہ اللہ نہیں اللہ وہ جدے اگے دعا منگی عطا اور بھی کر دے رہے ہیں سانو پاک بھی عطا کر دے نہیں اسی انہاں دے بھوے تے عطا دے مانگتا یہ عطا کر دے نہیں لیکن دعا جدے اگے منگی جائے انہوں اللہ آخر تے جیڑا منگے انہوں ودا عبد آخر دینے میرے نال ہو رسول ثقلین دعا منگی ہے کہ نہیں تے دعا چکی منگی ہے چلو میں آیت پڑھا قل رب ادخلنی مدخل صدق میرے اللہ منو اس شہر صدق نال داخل کر اللہ خود پہ اندے نے اپنے محبوب نے تسی یہ دعا مانگ لو وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ
وَاجْعَلْ لِي مِن لَدُنْکَ سُلْطَانًا نَصِیرًا، منو زبردست اپنی بارگاہ چو نصیر عطا کر۔ تو سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اللہ نے مولا علی بھی عطا کیتے تے پاک سیدہ بھی عطا کیتی۔ میرے نال ہے وہ، میں ان تو بالکل نیڑے لے آیا۔ مولا علی بھی عطا، پاک سیدہ بھی کنوں عطا کیتے تے پھر سائل بنیا تے عطا کیتے۔ مولا علی و سیدہ وہ حقیقت ہیں جس کو لینے کے لیے مصطفیٰ کو بھی اللہ کی بارگاہ میں سائل بننا پڑتا ہے۔ اب مرج البحرین یلتقیان، پھر ہم نے یہ جو دونوں عطا تھے ان دو دریاؤں کو آپس میں ملایا۔ نہیں سمجھ آ رہی؟ جناب سیدہ اور امیر کائنات دو بحر ہیں، ان کو آپس میں ملایا۔ بینہما برزخ، درمیان میں پردہ بھی ہے۔ پتہ نہیں کیڑا بندہ میری گلوں پہ سنتا ہے۔ برزخ ہے درمیان میں، پردہ، ایک دوسرے پہ تجاوز نہیں کر سکتے، درمیان میں جو پردہ ہے۔ برزخ نام ہی مصطفیٰ کا ہے۔ تو جاگ رہے ہو جی؟ کچھ سمجھ آ رہی ہے؟ پھر یخرج منہما لولو والمرجان، دو دریا ملے، پردہ بھی ہے، درمیان میں پردہ بھی ہے، اور پھر اس کی یہ قدرت ہے کہ اس نے ان بحروں سے دو موتی نکالے۔ تو جاگ رہے ہو جی؟ کی نکالے؟ یخرج منہما لولو وال، انہیں تھے اہل علم مولویاں نو با کے پوچھو اللہ نو عربی نہیں ہوندی؟ تے آکھیا کہ یہ یخلو کو نہیں آکھیا، ہونا چاہیے سی نا موتی پیدا کیتے۔ نہیں سمجھ آ رہی جی؟ موتی پیدا کیتے، یخرج موتی پیدا کیتے نہیں، موتی نکالے۔ کوئی سمجھ آ رہی ہے میری گل دی کہ نہیں؟ لفظ کیڑی استعمال کیتی ہے؟ خروج، خروج۔ اینا سارے مولویاں نو با کے پوچھو تو انو خروج دے معنی نہیں ہوندے؟ خروج دا معنی پیدا ہونا ہوندے؟ بولو، او امام قائم کا پیدا ہونا ہے یا خروج ہونا ہے؟ اور یہی تو دوسروں میں اور ہم میں فرق ہے۔ وہ کہتے ہیں قائم نے پیدا ہونا ہے، ہم کہتے ہیں قائم کا خروج ہونا ہے۔ جھگڑے چھوڑو، فریاد کرو کہ آ جائے، آئے تو دیکھنا پیدا ہوا ہے یا خروج ہوا۔ کیوں جی دل کردہ ہے کہ نہیں؟ اسی ویکھیے خروج۔ جنہ دل کردہ ہے دوے ہاتھ بلند کر کے یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر، نعرہ حیدری۔ اللہ تو انہوں سردار دا ضرور کھاوے۔ وجہ میری گزارش دی کچھ سمجھ آئیے؟ یہ گل عام نہیں، یہ گل بڑی گہری اگر سمجھوتے۔ اے باہر دے وچوں موتی پیدا ہوندہ ہے یا نکل دے؟ یہ نکل دے دا تے پیدا ہوندہ کی مطلب ہے؟ نکلن دا یہ دا مطلب ہے او تھلے باہر دے وچ تھلے ہوندہ وے تو ادو بھی وہ موتی ہوندہ ہے۔ نہیں سمجھ آ رہی؟ ادو بھی باہر آ جائے
ادو بھی موتی ہوں مولا حسین پاک پردے سن تامی امام سن ظاہر ہو گئے نے تامی امام سن نعرہ حیدری تو میری گزارش نہیں سمجھ آ رہی اچھا جی آ کے جدہ کوئی سردار ہوئے اوڈی زیادہ ریت ہوندی ہے وہ ریت نو جنوں لالچ ہوندا ہے وہ مبارک واسطے آ جاندی تسی کریم کربلا دا جشن منا رہے ہو تے اے کوئی چھوٹی جی خوشی تے نہیں نا بولو تو صحیح یار اہوے نا تے پھر اسی مانگت بھی اہواں بس ایک منٹ میں توڑا اور لینا چاہنا جے تسی تیانہ میری ایک گل سن لو جناب عیسیٰ آئے سن ساڑھے ورگے نے نہیں نا ساڑھے ورگے نے جناب عیسیٰ کوئی وابی بھی آکھ سکتا ہے ساڑھے ورگے نے نہیں تے انہاں آ کے کیتا کی سی انہاں بیمارانوں بولو تو صحیح جی شفا دیتی مردیانوں زندہ کیتا جناب عیسیٰ دا جشن مناندے نے نا عیسائی کنج مناندے نے 5 دسمبر نو ہر شے مہنگی کر دیندے نے بولو ہاں تو تسی کنج مناندے ہو ہر شے مہنگی نہیں ہے جشنہ تے ذاکر بھی مہنگے ہوندے نے مولوی بھی مہنگے ہوندے ہیں کیوں جی ٹائم جو نہیں ہوندا جشن جو منایا جا رہے ہیں وہ ہر شے سستی کر دے تو صرف سستی نہیں کر دے وہ پیک کر کے 5 دسمبر نو دسیا جے کوئی سائی بھوکھا ستا ہو کوئی سن رہے ہو جی تے تسی سانو کوئی دھیان ہے اس گل دا وہ کپڑے دیندے نے ہر شکل دے گھراں وچ کوئی سن رہے ہو جی کوئی سانو بھی دھیان گوان دا پتہ کرنا چاہیے صحیح دو کہ کوئی نہیں کرنا چاہیے جشن تے انج منائی دا جے کوئی میرے نال ہے وہ کوئی ٹر گئے ہو کوئی اتنے بیٹھے ہو بس میں تواڈے کول ٹر چلیا جنہ میں تانوں آکھنا سی آکھیا اگو تسی جانو تواڈا مولا جانے میں اپنے لو چارہ کیتا ہے اے آخری گل میرے لگا کہوے اے آخری گل تواڈے نہ کر رہے ہیں جے کسے دے دلے چے گل سمجھے چے آ جائے تے مولا حسین پاک دا جشن سارے سائیاں نو بھی منانا چاہیے تے مسلماناں نو تے اے 2-4 بندیاں نو کٹھیاں نیرا نہیں ہونا چاہیے تسی آکھو دے کیوں عیسیٰ نے جنوں شفا دیتی ہے وہ پھر مر گیا پتہ نہیں کیڑا بندہ میری گل میں کیا سن رہا ہے مر گیا نا عیسیٰ علیہ السلام نے جنہوں شفا دیتی سی ان کو یہ آگے کوئی نہیں تے جڑے مردے بھی اٹھائے سن وہ پھر مر گئے نے شبیر دا معجزہ اج بھی منوا رہے ہیں دنیا نو مولا حسین نے آ کے فطرس نو گہوارے نال مسکی دا بندی تے انہوں پر لبے نے کہ نہیں لبے نے نا عیسیٰ نے بشر نو شفا دیتی ہے مولا حسین نے نور نو شفا دیتی ہے عیسیٰ دا بل کیتے یا مر گیا وے مولا حسین دے دیتے ہوئے پر آج بھی پرواز کر رہے بلند حیدری کیوں جی پھر وڈا داتا کون ہے بولو امام مسلمانہ نو سر چکے آکھنا چاہیے کہ نہیں آکھنا چاہیے تے جشن منانا چاہیے امام حسین دا کہ نہیں منانا چاہیے تے سنیا دیا کتاباں چ لکھی ہے نا تے کیوں نہیں پہ بنا دے ایتھے اب 4 بندے بہ کے تسی یا تسی بندیاں نو دسیا نہیں تے یا بندیاں نو پتہ کوئی نہیں اے تے عطا کرن واسطے ہی آئے تے جیڑا گدا گارے دوے ہاتھ بلند کر کے دے بابے دا نعرہ حیدری تے کوئی